الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء شهادة أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اگر اس میں کچھ ہو خامی تو سب کچھ نامکمل ہے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے
بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے جداں سر تے موت آویندی تے وہ عجب جدائیاں دیندی اے تاں ہسدیاں وسدیاں بنگلیاں نو لا ازل دے جندرے دیندی اے تاں ہریاں بھریاں ٹہنیاں تو اے تاں ہریاں بھریاں ٹہنیاں تو مرضی دے پھل ترڑیں دی یار فریدا توحید دے باجوں قبر بھی جان نہیں چھوڑیں دی توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم ثم صلی علیہ جنہ حضرات درود شریف پڑھ لیا ہے وہ سارے حضرات نیڑے نیڑے آ جو اللہ راضی ہو مرتبہ تواڈے اس ڈھوک تے حاضر ہون دا اور تسا حضرات نال ملاقات کرن دا اللہ رب العزت نے اپنی مہربانی دے نال اے شرف بخشا ہے سارے حضرات درد دل نال اور محبت نال دعا فرماؤ اللہ پاک تہاڈی اور میں عاجز دی حاضری نو قبول اور منظور فرمائے میرے واسطے تساں حضرات دعا فرماؤ اللہ پاک مینوں صحیح صحیح بیان کر سکنے دی سمجھا سکنے دی توفیق عطا فرمائے تساں حضرات نو سنن تو بعد اور میں عاجز فقیر حقیر نو سناون تو بعد اللہ پاک رل مل کے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت دا عظیم احسان ہے کہ جس ذات نے اساں حضرات نو اپنے دربار دے اندر حاضر ہون دی توفیق عطا فرمائیے اللہ پاک دا بہت بڑا احسان ہے اگر ساری زندگی بھی اساں اللہ دا شکر ادا کردے رویے تے اللہ پاک جتنے بھی احسان اساں تے کیتے انہاں دا ساڈے کولو حق نہیں ادا ہو سکدا سب تو بڑا احسان ہے کہ اللہ کریم نے توانوں اور مینوں اپنے دربار دے اندر مہمان بنا کے تھوڑی دیر دے واسطے بٹھا دیتا ہے کہ پتہ ہے اے تواڈی تے میری زندگی دی آخری ملاقات ہوئے ساڈا اے بمنا آخری ہوئے زندگی دا تے اللہ پاک اس سے تھوڑے جے ٹائم واسطے اپنی رضا واسطے بہن دی وجہ نال اللہ پاک اسا سب حضرات تے گناہ اپنی رحمت نال معاف فرما دے میں چودھری محمد زبیر صاحب اللہ پاک انہوں حج تے جا رہے اے سفر ان اللہ پاک انہوں مبارک فرماوے تے اللہ پاک خیریت نال انہوں اور دوسرے حجاج کرام نو وہاں پہنچن دی توفیق عطا فرمائے انہاں ہمیں کو حکم فرمایا ہے بھئی اس جگہ تے بھی مغرب دی نماز تو بعد تھوڑا جا بیان کرنا ہے اللہ پاک اسا سب حضرات کی حاضری قبول فرماوے تو میں اے عرض کریندا پیا ہاں کہ میں چودھری صاحب نو پیارا لگا محبوب لگا تو تساں نے اور چودھری صاحب نے مینوں اپنے گراں وچ حاضر ہون دی دعوت دیتی ہے
میں انہاں دی دعوت حاضر ہو گیا تے پھر قربان جائیے اللہ پاک دی شان تو کہ اللہ پاک نے اذان دے ذریعے ساڈے تک دعوت مؤذن دے ذریعے پہنچائیے۔ اللہ پاک نو اساں پیارے تے محبوب لگے ہاں۔ اللہ پاک نے ساڈے کولو اپنے گھر دا بستر چھڑوا کے، گھر دا ویڑا چھڑوا کے، گھر دیاں محفلاں چھڑوا کے، محلے دیاں رونقاں چھڑوا کے اللہ پاک سانو اپنے گھر دے اندر لے آیا ہے۔ سارے کہہ دو الحمدللہ۔ میں جڑا تواڈی خدمت دے اندر اے تھوڑے جے ٹائم دے اندر عنوان بیان کرنا ہے، وہ ہے محبت رسول آخو صلی اللہ۔ جب تک انسان دے دل دے اندر ایمان آنن تو بعد حضرت محمد مصطفیٰ کہہ دو صلی اللہ علیہ وسلم دی 360 وجود دے جوڑا دے وچوں جب تک محمد مصطفیٰ دی محبت نہ آوے اس وقت تک اللہ فرماندا ہے تیرا ایمان میرے کاغذاں وچ لکھیا جا سکدا، تیرا ایمان قبول ہو سکدا۔ اللہ اللہ دعا فرماؤ اللہ تعالیٰ تہانوں بھی تے مینوں بھی محبت رسول نصیب فرمائے، اور جس انسان نو محبت رسول نصیب ہو جائے پھر اس دا مال قربان کرنا اس واسطے آسان ہو جاندہ ہے۔ آکھو بے شک زمین قربان کرنا آسان ہو جاندہ ہے، حتیٰ کہ مال قربان کرنا آسان ہو جاندہ ہے، محمد الرسول اللہ دی راہ تے چلنا آسان ہو جاندہ ہے، حتیٰ کہ اپنی جان جوکھج پا کے مصیبتاں دے اندر پا کے دین بیان کرنا اس واسطے آسان ہو جاندہ ہے۔ جڑ ویلے محبت رسول آ جائے انسان دے اپنی جان ہتھیلی تے رکھ کے قربان کرنا آسان ہو جاندہ ہے، حتیٰ کہ انسان اپنی اولاد تک بھی محبت رسول کے اندر آ کے قربان کر کے آتا ہے اے میرے واسطے سستا ہے مہنگا۔ آج اگر آج دے انسان اندر آج دے مسلمان دے اندر اگر محبت رسول آ جاوے ہا ایدا لباس انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے، ایدا امامہ سر تے انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے، ایدا کھاونا تے پیونا انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے، ایندی جلوت تے خلوت انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے، ایدی صبح تے شام انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے، او ایدی شادی انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے، جویں ایندی غمی انج ہووے ہا جویں محمد نے دسیا ہے۔ اے ہر کم محمد پاک دی محبت کے اندر آن کے جڑ ویلے کرے ہاں اللہ فرماوے ہاں تو میرا بن گیا تے عرش معلی تے میں خدا تیرا بن گیا۔ جے تواڈے اندر محبت رسول ہے تا اچا آکھو سبحان اللہ۔ واہ بھائی واہ، اللہ تعالیٰ انہاں بھائی بچے دی عمر وچ برکت فرماوے، اللہ تعالیٰ انہاں نو دین دا عالم بناوے، آکھو آمین۔ محبت انج ہووے جویں محمد صحابہ دے دل وچ آئی، آکھو نا سبحان اللہ۔ آج دے مسلمان دے دل وچ کدے محمد دی محبت ہووے ہاں تا اے 10 روپیے نائی نو دے کے محمد دی سنت نو نہ منا کے گندیاں نالیاں دے اندر سٹے ہاں، اس دی مین وجہ ہے کہ اے دے دل دے اندر میرے محمد دی محبت اجے نہیں آئی۔ جس ویلے محمد دی محبت آوے سی صحابہ کے داڑھی تا داڑھی کجا رہ گئی، اساں اپنی گردن تے اس طرح چلوا سکدے ہاں، محمد پاک دی محبت وچ فرق آون دیون واسطے تیار تو سارے دل وچ ہے نا محبت رسول؟ ہاتھ کھڑا کرو جنہاں دے دل وچ محبت رسول کوئی نہیں اجے تک آئی، آونی چاہیے کہ نہیں؟ بولو سبحان اللہ۔ تے محبت رسول جڑ ویلے آ ونجے نا دل وچ تے بس سردیاں ہون، دسمبر دی سردی ہووے تے پوہ دا مہینہ ہووے تے پانی برف نالو زیادہ ٹھنڈا ہووے تے ہوا لے ٹھنڈے پکھے بھی مولا پاک دے چلدے پئے ہووے نا تے ادوں وقت صبح دی نماز واسطے اذان مؤذن دیندا پہ ہووے سدیندا پہ ہووے، ادھروں شیطان بھی آ کے رضائی کر کے گرم تھیا ودائے ستا رہے ستا رہے ستا رہے تے او جڑے ویلے دل وچ محبت رسول آوے او شیطان دے منہ تے تھک کے آدا ہے
میں یہو جہاں گرم رضائیاں نو تے لت مار سکدا، میں محمد پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نو چھڑ سکدا نہیں۔ اس واسطے تو اللہ پاک نے قرآن وچ معیار بیان فرمایا ہے کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، ایمان ان جانو جی میں میرے محمد دے صحابہ ایمان لے کے آئے۔ میری اے بولی تو انہوں سمجھ آندی پئی ہے؟ ہاتھ کھڑا کرو جنہوں نے سمجھ اجے تک نہیں آ رہی۔ نعرہ تکبیر، ماشاءاللہ تو تھوڑا سمجھ چکے ہو۔ محمد پاک احد میدان وچ کھلے وین، کتھے جنگ لگی پئی ہے، اڈو اللہ پاک اعلان کرندا پے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ میڈا سونا محمد اپنے صحابہ نو آکھ، ایمان والے نو آکھ، اپنے محبہ نو آکھ، اپنے طالبہ نو آکھ، اپنے عاشقہ نو آکھ، اپنے محبوب غلامہ نو آکھ، اپنے محبوب یارہ نو آکھ جنہ دے دل دے اندر توحید دا تے تیری محبت دا تے تیری رسالت دا تے تیرے عشق دا دیوا جلدا کھلوتا ہے، انہاں نو آکھ میں اللہ جنت ویچنا چاہنا، تواڈے چو کیڑا بندہ ہے جڑا اج میں اللہ کولو جنت مول لے لوے؟ کہ لے لوے؟ مولو۔ صحابہ پاک فرم عرض کیتی یا رسول اللہ کہ مول ہے؟ آواز آئی انفسہم و اموالہم، جان پیش کرو، اللہ نے مال دیتا ہے تو مال پیش کرو، تے اے دو چیزاں دیونا تواڈا کام ہے دین دی بقا واسطے، تے جنت دیاں چابیاں دیونیاں خدا پاک دا کام ہے۔ سارے آکھو سبحان اللہ، اللہ اللہ۔ ایک مائی ہائی کلمہ پڑھنے والی، وہ اج دیاں مائیاں نہ ہن، وہ اج دیاں بیبیاں نہ ہن۔ بھائی مسیت وچ اے سردی وچ پوتر نو نہیں بھیجنا، مت اس نو سی نہ لگ وجے، سردی نہ لگ وجے۔ او مائی ہائی ایمان والی تے محمد دی ہائی مریدنی، کہندی مریدنی ہائی، سارے بولو اللہ اللہ۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی خدمت دے اندر آندی تے آن کے عرض کریں دی آدھی یا رسول اللہ آج اللہ جے جنت وچ ایندا پہ آئے تا میرے گھر وچ بھی ایک بند موجود ہے مجاہد، جے آکھو تا میں اس نو لے آواں۔ اللہ دے پاک پیغمبر فرمیندے جلدی کھنا آج تے وڈے مجاہداں دی لوڑ ہے۔ اللہ جڑے ویلے گھر ویندی ہے ہسار والے آپ، گھر جڑے ویلے ویندی ہے تے دودھ پیون والے معصوم نو ہاں نہ لا کے محمد دی عدالت وچ آندی پئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نو آکھن لگی سونیاں دے سردارا، اللہ دے پاک پیغمبرا جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی۔ اللہ دے پاک پیغمبر میں اپنا بچہ لے آئیاں، اس نو میدان کارزار دے اندر احد دے میدان دے اندر لے ونج۔ اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اس مائی نو تکے آپ تے آپ رو کے آکھن لگے نی حیا والی مائی تیرے تے ہوئے فضل الہی، نی مائی اے میں تیرے بچے دی اتھے ون کے کفالت کرے ساں، یا تیرے بچے دیاں ون کے پرورشاں کرے ساں، یا تیرے بچے دیاں ون کے اتھے رکھوالیاں کرے ساں، یا میں صحابہ دی کمان کرے ساں اتھے کافراں دے نال ون کے تے جہاد کرنا لے ون جس بچے نو۔ اے مذاق تے نہیں کرندی پئی، او مائی آکھن لگی جے مذاق ہووے تا اپنے اللہ پاک کولوں پوچھ لے،
او مائی جڑ ویلے یہ گل کریندی ہے اللہ کریم فرما اللہ دے پاک پیغمبر فرماندے بی بی مینوں تے تیرا مذاق ہی نظر آندا ہے لے ون اپنے بچے نو آکھن لگی یا رسول اللہ میں کھڑن واسطے تے واپس لے جاون واسطے اپنے بچے نو نہ لے کے آئی جڑ ویلے میدان کارزار دے اندر تے سونے بدر منیر نے ونج کے لڑنا ہے وضحا چہرے والے محمد نے ون کے جڑے ویلے لڑنا ہے تے جڑے ویلے ظالماں دے تیر آون سجیوں تیر آوے تے مڑے بچے دا سینہ سجے کر دیونا کھبیوں جڑے ویلے دشمن دا وار آوے تا مڑے بچے دا سینہ کھبے کر دیونا سامنے دشمن دا وار آوے تا مڑے بچے دا سینہ سامنے کر دیونا سونے دے سردارا نبیاں دے سردارا رحمت للعالمین مڑا اے منصوبہ نہیں ہے مڑا اے ارادہ نہیں ہے مڑی اے تمنا تے تڑپ تے جذبہ تے شوق نہیں ہے میرا جذبہ وے کہ تیرے ہتھاں جو تے میں غریبنی دا لختے جے گر ہووے سامنے دشمن دا وار آوے سامنے دشمن دا تیر آوے میرے بچے دے سینے دے اندر پیوست ہو ونجے میرا بچہ محمد دے ہتھاں تے کس ونجے میرا بچہ محمد دے ہتھاں جو تے لہو لہان ہو جاوے میرا بچہ محمد دے ہتھاں جو تے ذبح ہو جاوے میرا بچہ محمد پاک دے ہتھاں جو تے ذبح ہو جاوے میں تا برداشت کر سکتی ہاں جے دشمن دا تیر جیڑا ہے مڑے بچے دے سینے دے اندر پیوست ہو جاوے میں شکر الحمدللہ دا کلمہ پڑھسا میں ہرگز برداشت نہیں کر سکتی جے دشمن دا تیر میرے محمد دے سینے تے لگ جاوے میں تو یہ بھی برداشت نہیں کر سکتی اللہ دے پاک پیغمبر فرمیندے اے سارا کام کیوں پئی کرن دیے آکے یا رسول اللہ ادھر دن قیامت دا ہووے قیامت دا دن کیڑا ہے سورج سوے نیلے تے آ ونجنا ہے زمین تانبے نالو زیادہ تپ ونجنی ہے نفسا نفسی دا عالم ہونا ہے اللہ دا میلان لگیا پہ ہونا ہے حشر دا میدان لگیا پہ ہونا ہے ہر کوئی اپنے پسینے دے اندر غرق ہویا پہ ہونا ہے اللہ پاک میرے کو پوچھے او میری بندی کوئی تو اپنے حج لے کے آ رہا ہے کوئی صدقے لے کے آ رہا ہے کوئی خیرات لے کے آ رہا ہے کوئی قرآن دیاں تلاوتاں دے ثواب لے کے آ رہا ہے کوئی جہاد دے ثواب لے کے آ رہا ہے کوئی تہجد دے نفلاں دے ثواب لے کے آ رہا ہے تیرے کول کے عمل اس ویلے میرے کول پوچھن والا رحمان ہوے تے سارا ویکھن والا جہان ہوے آکھو نا سبحان اللہ اچا آخو سبحان اللہ تھوڑی آواز مسیتی تو باہر بجنی چاہیے اچا آخو سبحان اللہ جڑے ویلے او مائی جڑے ویلے سنیا او مائی یا گل آکھ دی یا رسول اللہ میرے کو مڈرا پوچھے او کرما والی ہے او فرما والی ہے او بھاگا والی بی بی تے میرے محمد دی محبت دا دم بھرنے والی مائی کہ لے کے عمل آئیے اس ویلے میں آکھاں اللہ سائیاں میں تا عمل لے کے آئی ہاں میں ایک بچہ شہید کروا کے آئی ہاں دے میدان وچ ذبح کروا کے آئیاں میرے کولو نہ پوچھ اپنے محمد پاک کولو پوچھ لے جے دے ہتھاں دے اوتے میں اپنا لال کسوا کے آئیاں محبت ہووے تا آکھو نا ایہو جہی ہووے ہے انہاں لوگاں اپنے بچے محمد دے ہاتھ سے رکھ دیتے کو ہاون واسطے انہاں بچے ذبح کراون واسطے اپنے ہاتھ سے رکھ دیتے ہیں اس نو اذان سنے تو کدے بہانہ کریندا میرے سر وچ پیڑ پئی کھلوتی ہے کدے آدھا میرے کپڑے پلیت ہوئے پین انج کیوں نہ آکھدا جے میرا اندر پلیت ہی کھلوتا ہے انج کیوں نہ آکھدا جے میرا ایمان دی بتیاں بجیاں پیاں او لوگو سن لو ایمان والےو بھائیو بزرگو جڑے ویلے فیوز اڑ جاوے جب تک تار گھن کے فیوز نہ لایا جائے نہ پکا چل سکدا ہے
ہے، نہ بلب روشن ہو سکتا ہے، نہ سپیکر روشن چل سکتا ہے۔ اس فیوز دے بغیر سپیکر نہیں چل سکتا، اس فیوز دے بغیر میاں بلب روشن نہیں ہو سکتا۔ اللہ نے معیار رکھا ہے، اگر تیرا ایمان بھی او دا فیوز اڑا پیا ہے، جب تک مدینے والے محمد پاک دی غلامی والا فیوز لیسے نہیں میں تیرا ایمان روشن ہون دے وڑا۔ کہہ دو الحمدللہ۔ ایویں تو نہیں میں زور لا گیا، کوئی پلے بھی گل پئی ہے کہ نہیں؟ اے نہ ہوئے نا ایک دونے دونے تے دو دونے 8 بنے پے ہو۔ اللہ اللہ کریم ساڈی حاضری قبول فرماوے۔ اللہ کریم دا وڈا احسان ہے کہ اللہ پاک سانو اپنے دربار وچ لے آئے۔ ایک ہور مائی جدے دل وچ محبت رسول ہے، وہ دے 4 پتر احد وچ جا رہے ہیں، کہہ دو سبحان اللہ۔ اتھے پھر او دا خامد بھی جا رہے، کتنے ہو گئے؟ پھر اسے مائی دا بھرا بھی جا رہے، کتنے ہو گئے؟ 6 جا رہے ہیں۔ میں چودھری زبیر صاحب نو عرض کراں گا کہ ذرا احد میدان تے ضرور جانا۔ احد میدان وہ ہے جس احد میدان تے نبی پاک بکریاں چریندے ہن۔ احد دا میدان وہ ہے جڑا نبی پاک دی محبت وچ آن کے اللہ والوں کدے ہل بھی جاندا سی۔ آکھو سبحان اللہ۔ نبی پاک فرماندے نے لوگو احد پہاڑ میں محبت نال محبت کردا ہے، میں محمد اس احد پہاڑ نال محبت کردا۔ کیڑا احد پہاڑ؟ جس احد پہاڑ تے آج بھی سید الشہداء امیر حمزہ دی قبر مبارک موجود ہے۔ آج احد پہاڑ دے اتوں توانو میرے محمد دے خون دیاں خوشبوواں آن گیاں۔ احد میدان میں جا رہے 6 بندے جا رہے ہیں، کہاں کیا مائی کسی ایک نو بھیجے آئے، سارے جا رہے ہیں۔ آکھن لگی ایک ایڑا زمین واسطے لڑن جا رہے ہیں، ان تا توحیدی زمین واسطے لڑن جا رہے ہیں، ان تا محمدی ختم نبوت واسطے لڑن جا رہے ہیں۔ جن ویلے گئے وہ 6 دے 6 شہید ہو گئے۔ مڑ اس مائی دے کان تے خبر پہنچی کہ تیرا رحمت للعالمین بھی معاذ اللہ شہید ہو گئے۔ او برکا کریندی تے تاک مریندی تے احد میدان میں ٹر پوندی ہے۔ جڑ ویلے گئی نا راستے دے اندر جا رہی ہے، کہ بندے نے پہچان لیا اودی رشتہ دار ہے۔ آکھن لگیا پردے دار بی بی خاتون کتھے جا رہی؟ آکھے مینوں پتہ چلا ہے کہ رحمت للعالمین شہید ہو گئے، میں خبر لین واسطے جا رہی ہوں۔ جڑ ویلے اس دسیا نا تیرے 4 پتر شہید ہو گئے، اس وقت ماتم نہیں کیتا، اس وقت متھا نہیں کٹا، اس وقت ہائے وائے نہیں کیتی، اس وقت حال نہیں کیتی۔ 4 پتران دی شہادت سن کے آدھی انا للہ و انا الیہ راجعون۔ آکھن لگیا تیرے سر دا صاحب جڑا ہے، تیرے سر دا تاج جڑا ہے، تیرا خامن جڑا ہے وہ بھی شہید ہو گیا۔ آکھن لگی الحمدللہ۔ آکھے بھرا بھی شہید ہو گئی احد میدان وچ۔ آکھن لگی الحمدللہ انا للہ و انا الیہ راجعون۔ او آکھیا بھائی مدنی کریم بھی تینوں پتہ چلے۔ آکھن لگی او صحابی عرض کر آکھ دن کہ نبی علیہ السلام نو تو اللہ نے بچا۔ آکھن لگی نہیں، جب تک میں محمد مصطفیٰ نو اکھ نال ونج کے نہ ویکھاں اس وقت تک میرا دل ٹھنڈا نہیں ہو سکتا۔ آکھن لگی نہ خامند کا نہ بیٹوں کا نہ بھائی کا خیال آیا، نہ خامند کا نہ بیٹوں کا نہ بھائی کا خیال آیا، رسول اللہ کیسے ہیں یہی لب پر سوال آیا۔ نظر آیا کہ وہ جلوہ فگن نور تجلی ہے، نبی پاک دا مکھڑا انور جڑے ویلے ویکھیا، رخ انور ویکھیا، صحابہ صحابیات آکھ دن 7 دھیاڑے ساڑے چلے چاگ نہ بلدی ہائی، ایک واری محمد پاک دے چہرے نو ویکھ دی ہاں تے اللہ پاک 7 دھیاڑے دی بھوک ساڑی دور کر چھڑے دا۔ ہاں
نظر آیا کہ وہ جلوہ فگر نور تجلی ہے، پکار اٹھی کہ اب میری تسلی ہی تسلی ہے۔ نہ پتراں دا خیال آیا، نہ بھرا دا خیال آیا، نہ خامد۔ بولو نا ایمان نال دسو، محبت ہووے تا یہو جہی ہووے۔ اتنے ایک مینوں ایک اور واقعہ یاد آ گیا ہے، میں ایک دو واقعے تانوں سنا کے تے پھر ختم کر دیں، دعا منگ دیں۔ ایک صحابی ہے جہدے دل وچ کٹ کٹ کے محمد مصطفیٰ دی محبت بھری پئی ہے، جس دا نام ہے عبد الرحمان، جس دا نام ہے عبد الرحمان، جس دا مرشد ہے شاہ دو جہان، جس دے سینے دے اندر ہے رب دا قرآن، او دا دل دے اندر ہے تازہ ایمان، راضی تھیا پہ او دے تے رب رحمان، او دا شان کیتا ہے رب دے قرآن بیان، سبحان اللہ کو نکے تے وڈے سارے انسان۔ اللہ نبی پاک جڑے ویلے ہجرت کر گئے مدینہ شریف وچ، حضرت عبد الرحمان ابن عوف رضی اللہ تعالی عنہ اپنی گھر والی نو تے اپنے اس اونٹنی دے اتے بٹھا لیا، معصوم دودھ پیون والے بچے نو حضرت عبد الرحمان اپنی جھولی دے اندر پا لیا۔ رات نو نیند نہیں آندی، کھانا کھاون ویلے سواد نہیں آندا، دوستاں تے یاراں دی محفل دے اندر بہندے تے بہن دا سواد نہیں آندا۔ آکھن لگیا جنہ جنہ دا دل دا جانی، جس نو تکن دے نال اکھیاں ٹھڈیاں ہوندیاں ہن، او محمد دے مدینے تشریف لے گئے۔ جب تک میں محمد دے قدماں دے اندر نہ ونجاں، اس وقت تک مینوں سکون نہیں آونا، مینوں سرور نہیں آونا۔ آکھو سبحان اللہ۔ جڑے ویلے ٹورا لگیا ہے تے پچھوں والد آ گیا، باپ آ گیا، تے او آکھن لگیا اے عبد الرحمان کیڑے پاسے تیاری کیتیاں، ایا گلاں پیو پتر دیاں ہوندیاں پیاں۔ تا سورا آ گیا، سورا آکھن لگیا اے عبد الرحمان کیڑے پاسے وینا پیا ہے؟ آکھے مدینے وینا پیا، اپنے محبوب دے قدم چ وینا پیا۔ جڑ ویلے ایا گل کریندا ہے تے سورا آکھن لگیا خبردار میری دھی نو اتھائیں چھوڑ کے ونج۔ دھی اپنی نو والد نے چھک کے لا لیا تے حضرت عبد الرحمان ہن اپنے باپ نے آن کے آکھیا اے جڑا بچہ جھولی دے اندر پائی ودا اے ساڈا خون ہے، اسا اس نو مدینے نہیں ونجن دیونا۔ بچہ بھی انہاں کھس لیا، اتو بھرا آ گئے، انہاں آکھن لگن اے جڑی اونٹھنی تے سوار ہو کے وینا پے اے اونٹھنی بھی چھوڑ کے ونجو، اساں دے مالکاں۔ بیوی بھی چھڑ دیتی، بچہ بھی چھڑ دیتا، اونٹھنی بھی چھڑ دیتی، پیو بھی چھڑ دیتا، امڑی بھی چھڑ دیتی، سہرا بھی چھڑ دیتا، بیوی نو بھی خیر باد کیتا۔ او میرے بھائیو تے پتراں دیاں محبتاں دے لندر اللہ نے وکھریاں وائر لساں محبت دیاں فٹ کیتیاں۔ جنہ دے پتر کوئی نہیں انہاں کول ونج پوچھ پتراں دیاں قدراں، تے یا جنہاں نو اللہ نے دتن تے دے کے لے لین انہاں کولو قدراں پچھو پتراں دیاں۔ حضرت عبد الرحمان جڑے ویلے پیدل ٹر کے آندے پین، پیر سجدے جا رہے ہیں، پیراں تلے ورہم آندے جا رہے ہیں، وجود چور چور ہوندا جا رہا ہے۔ نبی علیہ السلام دے کول مدینے دے اندر جڑے ویلے تشریف لے آئے، نبی پاک ظہر دی نماز تو جڑے ویلے فارغ ہوئے، پچھا مڑ کے وے دن تا حضرت عبد الرحمان بیٹھے ن روندے پین۔ کہہ دو سبحان اللہ۔ جے روٹی کھا کے آئے ہو تو اچھا آکھو سبحان اللہ۔ اللہ حضرت عبد الرحمان نبی کریم نے کول بلایا، سبحان اللہ، نبی کریم نے کول بلایا،
نبی کریم دے چہرے وال حضرت عبد الرحمان نے جڑے ویلے ویکھا اس ویلے آکھن لگے یا رسول اللہ بس ساریاں تھکاوٹاں میں عبد الرحمان دیاں دور ہو گئیاں کیڑا چہرہ میرے محمد دا پھر کیوں نہ کاری اتھے ضرب کاری لاوے کاری کہندہ ہے وہ مزمل وہ مدثر تے پھلاندہ سیرا وہ مزمل وہ مدثر تے پھلاندہ سیرا سبحان اللہ میرے محمد کا چہرہ وہ آئے جن کے آنے سے زمانے میں بہار آئی وہ آئے جن کے آنے سے زمانے میں بہار آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی زمانے کو مبارک ہو رؤوف آیا رحیم آیا زمانے کو مبارک ہو رؤوف آیا رحیم آیا وہی ہاں رحمت للعالمین آیا حضرت عبد الرحمان رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے محمد پاک دے کول انصاری صحابہ بیٹھے وین اللہ دے پاک پیغمبر فرمائیں آئے عبد الرحمان کیویں آئے کیڑے رنگ نال آئے کیڑے حال نال آئے آکے یا رسول اللہ میں اپنی بیوی بھی چھوڑ آیا بیٹا بھی چھوڑ آیا اونٹنی بھی چھوڑ آیا گھر بار بھی چھوڑ آیا کسی اللہ والے نے بڑیاں عجب جھڑیاں لائیاں حضرت عبد الرحمان دی محبت دا تقاضا ہے کہہ دے رضی اللہ تعالی عنہ آ فرماندے نے چھڑ دے ماں بابا ویسی گزارا چھڑ دے ماں بیٹا ویسی گزارا چھڑ دے ماں بابا ویسی گزارا پر محمد دے چھڑیاں گزارا نہیں ہونا سمجھ آندی پئی ہے محبت رسول انہاں سب کچھ محبت وچ آن کے چھڑ دیتا ہے آخو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر دا یار کہندا ہے جے چھڑ دیواں بھائی ہو ونجنے گزارا جے چھڑ دیواں مائی ہو ویسی گزارا پر محمد دے چھڑیاں گزارا نہیں ہونا اس واسطے حضرت عبد الرحمان ابن عوف یہ گلاں میرے محمد نال کریں دے پین ایک صحابی بولیا انصاری بولیا وہ آکھن لگیا سونے چہرے والیا واللہ مکھڑے والیا رب دیا محبوبہ میریاں دو بیویاں بولو کتنیاں آپ عرض کر دینے یا رسول اللہ میریاں دو بیویاں ایک نو میں طلاق دینا وا تے اس دے نال حضرت عبد الرحمان دی شادی کر کے دا گھر آباد کرتا جائے اللہ دے پاک پیغمبر جے ویلے ایہ گل سنیے خوش ہو گئے کہہ دو نا سبحان اللہ دوجا صحابی دوے پاس اٹھیا او کہن لگیا یا رسول اللہ میڈا بہت بڑا مکان ہے ساڈا بڑی مشکل آسانی دے نال گزارا ہوندا پیندا ہے پر میں کہ کراں ادھا مکان میں اپنے حصے رکھ لیندا ادھا مکان میرے پھر کلمہ پڑھن والے عبد الرحمان دے نام کر دیتا جائے
جڑے ویلے یہ گل اللہ دے پاک پیغمبر سنیے تریا صحابی میرے محبوب دا اٹھیا او کہن لگیا اللہ دے پاک نبی اللہ نے مینوں بڑی دولت دیتی ہے بڑا مال دیتا ہے تساں بنڈارا کر جاؤ ادھا مال میرے حصے دا رکھ دیتا جائے اور ادھا مال میرے عبد الرحمان پھرا نو دے کے میرے عبد الرحمان پھرا دا گھر آباد کر دیتا جائے اے فرش تے آپس دے اندر اے بھائی چارگی دا مظاہرہ پہ کریں دن عرش معلا تو اللہ فرما دن او جبرائیلا جی رب جلیلا کر حکم دی تعمیلا جلدی ونج میرے پاک پیغمبر دے کول اور میرے پیغمبر نو ونج کے پیغام دے مدینے دے اندر مسجد نبی دے اندر تیرے صحابہ دی محبت مینوں اتنی پسند آئی ہے کہ اللہ فرما دے نے اے فرش تے میں اللہ کریم دے محبوب بندے بن گئے اللہ اللہ اے ہے محبت رسول اے جی محبت آوے نا ساڑھے دل وچ سارے بڑھو آوے کہ نہ آوے جی الحمدللہ اے تو سکی محبت ہے حضور دا نا آوے اللہ فرما ضرور شریف پڑھ اے بندے دا پوتر دوئیں انگوٹھے پورے موج پا کھڑے دے اے محبت پہ کریں دے رسول نال اللہ دے پاک پیغمبر فرما اے محبت نہیں محبت اے وے کہ جڑا کام میں محمد کیتا ہے او کرنے دا نام محبت ہے آکھو سارے آکھو میں سبحان اللہ نہیں آکھیا میں آکھے بھئی محمد الرسول اللہ جڑا کام کیتا ہے او دے کرنے دا نا کہ ہے محبت ہے محمد پاک جی ہو جا امامہ بدیا او جا امامہ بننا کہ ہے بولو نا اچھا بولو او کہ ہے جی ہو جا محمد پاک لباس پائے اے ہو جا لباس پاونا کہ بن ویسی سارے بولو 5 ٹائم محمد پاک نماز با جماعت ادا کرن دا حکم دیتا ہے او کرنا کہ بن ویسی خوشی غمی تے انجے یار کام کرنا جویں یار محمد نے دسے ہے انجے یار کرنا کہ بن ویسی سارے بولو محمد نا گھن محبت دا او پہلا زمانہ ہوندا ہی نا تے بلکہ ہن بھی اکھاں بنواؤ نا اسپتال وچ جا کے تے اکھ خراب ہوے تے او کیڑی پٹی بن دین اکھ تے ساوی تے آج کل کئی لوگاں نا دماغ خراب تھی پہ انہاں پورے تھان بن کے دن سر تے ساوے آنکھ خراب تھی وے تا ساوی پٹی بنا بن گن سر خراب دماغ تھی وے تا اتے ساوی سگڑی بن گن اے جا خراب تھی ہے نا مراد تھی ہے کہ آہدائے نہ مکے دے امام پیچھے نماز تھیندی ہے نہ مدینے دے امام پیچھے نماز تھیندی ہے ادھروں کہ آگ دے ایسا مدینے دے ککھا نال بھی پیار ہے مدینے دی ہوا نال بھی پیار ہے مدینے دی دیوارہ نال بھی پیار ہے وہ الو دے پٹھیا بھائی چو ککھا نال پیار ہے تے جڑا مدینے دے مسجد امام مسلے دا او دے نال پیار دعا منگو خدا اس دا دماغ ٹھیک کر دے وے اللہ اللہ محبت شاید نہ نہیں محبت تا اس شاید نہ ایک جڑا کم محمد پاک کیتا ہے تے کرن دا آنکھوں نہ حکم دیتا ہے میرا خیال تو انہوں انج سمجھ نہیں آونی میں آؤ تو انہوں ابو بکر صدیق دے دروازے تے لائے ونجا سارے آنکھوں رضی اللہ تعالی عنہ کیوں ابو بکر صدیق جس سب تو پہلے میرے محمد دے ہاتھ میں ہاتھ رکھے ہے اچھا کو سبحان اللہ کون ابو بکر صدیق جس نے کوہ فاران دی چوٹی تے پتھر وسدے پہ ہن میرے محمد دے اگے انج جھوکیا پتھر جھل جھل کے شدید لو لہان ہو گیا کون ابو بکر صدیق جڑا اس حال وچ بے ہوش ہویا ہے اما پانی پہ ویندی ہے ہوش آیا ہے تے اما پوچھ دیے کہ حال ہے ابو بکر تیرا کہ حال ہے ابو بکر تیرا ابو بکر فرما دین میرا حال نہ پوچھو مینو اے دسو میرے مرشد مدنی دا کہ حال ہے میرے مدنی دا کہ حال ہے کون ابو بکر صدیق جس نے محبت وچ آن کے 3 کپڑے دیا دکانہ محمد حکم تے توحید واسطے قربان کر چھوڑیاں
کون ابو بکر صدیق؟ جس دے واسطے سلام عرش معلا تو خدا نے جبریل امین دے ذریعے کلے نا. کون ابو بکر صدیق؟ جس نو منافق گالاں دے تے اللہ پاک آپ اپنی زبان نال منافق تے لعنت کرے. کون ابو بکر صدیق؟ جس نو میرے نبی نے انگل نپ کے مکے تے مدینے دی گلیاں دے اندر پھرایا. آکھو سبحان اللہ. کون ابو بکر صدیق؟ کون ابو بکر صدیق جس نے میرے محبوب دیکھ سجے موڑے نال کھل کے تے 23 سال میرے محمد دا توحید واسطے ساتھ دیتا ہے. ہجرت دی رات اللہ دے پاک پیغمبر اپنے گھر وچ موجود ہیں تے ہن ویکھے محبت رسول تے 70 سردار آئے. کتنے؟ 70 سردار آئے. میرا خیال ہے ہن تسو کوئی تھک گئے ہو تے روٹی دا بھی اصل تہاڈا ٹائم ہے جی. اچھا ہاں کہہ دو الحمدللہ. بابا جی تو جاگ دے پائے ہو؟ آخو الحمدللہ. بس ایک بابا جاگدا رہا تو میں راتی 12 تو بعد تمہیں کفتاں دی نماز پڑھے سا. سارے آخو انشاءاللہ. او 70 سردار تلوارا گھن کے میرے محمد دے دروازے تے آ گئے. محمد نو شہید کرن واسطے آئے. کہ کرن واسطے آئے؟ کہیں آخیا شہید کر دیو، کہیں آخیا محمد پاک نو جیل خانے چ بند کر دیو. اتو آ گیا شیطان. کون آ گیا؟ شیطان. ابو جہل نو آکھن لگا وہ میرے پترا وڈا سیاਣਾ ہے نا مراد ذلیلا، جیل وچ محمد نو تے ڈھکیا تو جیل وچ ونج کے وقت میں محمد دا مقابلہ کرنا پوسی. وہ اتھے جا کے لوگوں نو تبلیغ کرے سی تے اپنا غلام بنے سی. میں چاہنا محمد پاک نو سرے تو ختم کر دیتا جائے. آئے نا میرے محمد دے دروازے تے. اد رات دا ٹائم ہے. نبی علیہ الصلوۃ والسلام گھر وچ موجود ہیں. جڑ ویلے دروازے دی وچ چو ویکھ دن تو تلوار چمکدیاں پیاں. سردار آئے کھلوتے ہیں. اللہ دے پاک پیغمبر کہندے نال رابطہ کیتا ہے. اوکھا ویلا آئے تے رابطہ کہندے نال کیتا ہے. مشکل ویلا آئے تے رابطہ کہندے نال کیتا ہے. جولی کہندے دار تے پھیلائیے. اللہ فرما دین میڈا سونا تو کوئی مویا سائیاں دا نہیں، میں تو او تیڑا سائیاں جڑے تیڑے شاہ رگ دے نیڑے نیڑے رہندا. آکھو سبحان اللہ. یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون. اے میرے پاک پیغمبر اے دنیا دے چراغ جڑے پھوکا نال بجھ ویندے، میں جڑا آمنہ دے ویڑے دے اندر توحید دا چراغ روشن کیتا ہے ساری دنیا تا مردی مر سکتی ہے. میں اپنے محمد دا ایک وال بھی ونگا نہیں ہون دے وڑا. فرمایا میڈا سونا یہ جڑا تیرے ویڑے وچ مٹی ہے نا، جس مٹی تے تیرے قدم لگے. آکھو سبحان اللہ. اتھو ذرا بک بھر کے نا بک بھر کے دروازہ کھول کے انہاں تے سٹنا تیرا کام ہے، جکھڑ گھلاونا میرا کام ہے، ہر کافر دی اکھ وچ ریت دا ذرہ پہنچاونا میرا کام ہے، انہاں دی اکھاں بند کرنیاں میرا کام ہے، وقت انہاں نو آپس دے اندر مکے مرواونا ایک دوجے کولو میں خدا دا کام ہے. اللہ فرما دین جڑا محمد تے محمد دے صحابہ دا دشمن بنے میں او دی کڈ اپنے ہتھوں نہ کٹواواں تے میں کو محمد دا خدا بھی نہ آکھے. اے اپنے آپ نو مارن والی نسل اتھوں شروع تھئی ہے. کتھوں شروع تھئی ہے؟ اللہ فرماندا ہے مارو ایک دوجے نو. مرندے پہ ابو جہل ابو لہب نو مارے، ابو لہب ابو جہل نو مارے، عتبہ شیبے نو مارے، شیبہ عتبے نو مارے. مار کے آدن وا نا مرادا مینو کیوں مریندا پیا ہے؟ اللہ فرما دین میڈا سونا علی المرتضیٰ نو سوا اپنے بستر تے. ہجرت والی رات علی دے کول ہے بستر. ہجرت والی رات علی دے کول ہے بستر تے ابو بکر کول ہے پیغمبر. ابو بکر صدیق کول کون ہے بولو؟ پیغمبر. علی دے کول ہن مخلوق دیاں امانتاں تے صدیق دی جھولی دے اندر ہے خالق دی امانت. علی المرتضیٰ سم گئے
ابو بکر صدیق دا آدھ رات ویلے میرے محمد نے کنڈا کھڑکایا ہے، ابو بکر دا کنڈا کھڑکایا ہے تے ابو بکر صدیق انج نہیں پوچھیا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آدھ رات ویلے محمد نے کنڈا کھڑکایا ہے، اس واسطے کاری کہندا ہے رات ویلے کنڈا پیا کھڑکے، اد رات ویلے کنڈا پیا کھڑکے، اد رات ویلے کنڈا پیا کھڑکے، صدیق آکھے اے کون آیا، فرمایا سائیں نے میں ہاں محمد، فرمایا سائیں نے میں ہاں محمد، در کھولو صدیق ہاں نال لایا۔ اللہ دے پاک پیغمبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اللہ دے نبی نے فرمایا ابو بکر صدیق اللہ کریم نے تینوں میرا یار بنایا، آخو رضی اللہ اللہ دے پاک پیغمبر حضرت ابو بکر دے نال ٹر پین غار ثور وال، اللہ توانو بھی غار ثور وکھائے، اچھی آمین۔ اللہ اللہ اوکھی رات اج رات مشکل ہجرت دی آئیے، صدیق چلیے سانگا خدائیے، صدیق چلیے سانگا خدائیے، اج رات مشکل۔ اللہ دے پاک پیغمبر نے انگل نپ لئی ابو بکر دی، غار ثور تے جا رہے ہیں، 3 میل دی چاڑی بن دیے، حضرت ابو بکر صدیق میرے محمد نال لے کے جا رہے ہیں، جیڑے ویلے ویکھا حضرت محمد رسول اللہ دے پیران دے تلے اسے غار تو ونجن والے راہ دے پت پیر در چب دے پین، حضرت ابو بکر صدیق عرض کر دین یا رسول اللہ میں بہندا تے تو سونیا، میں ابو بکر دے مونڈیاں تے سوار ہو ون، میں سواری بن وینا تے یا رسول اللہ تو سوار بن ون۔ حضرت ابو بکر صدیق نے جڑ ویلے نبی کریم نو اپنے مونڈیاں دے اوتے چایا، آکھو سبحان اللہ۔ حافظ ابن حجر صاحب لکھ دین او واڈا سونا منظر ہونا ہے جڑے ویلے ابو بکر صدیق دے مونڈیاں دے اوتے رب دا محبوب سج دھج کے بیٹھے ہوئے ہونے، جڑے ویلے معراج محمد نو عرش معلا تے اللہ نے کرایا ہے، اللہ نے جنت وچوں براق بھیجیا ہے، جڑے ویلے غار ثور وچ پہنچاون دی واری آئی، اللہ کریم فرماندے میں ابو بکر صدیق نو محمد دی سواری بنا دیتا ہے۔ موڈیاں دے اوتے چا کے ابو بکر صدیق ہن کے ویندے پین، تواڈے وچ کوئی حاجی بیٹھے غار ثور ویکھی نے ہے؟ غار ثور جڑی ہے بڑی اچھی ہے، 3 میل چاڑی ہے، جڑے ویلے ابو بکر صدیق رحمت للعالمین نو اپنے موڈیاں تے چا کے گھن کے ویندے پین تک کیڑی محبت جوش پئی مرندی ابو بکر دے دل دے اندر۔ آج دے نوجوان نو آکھو غار ثور تے چڑھ نہیں، آج دا نوجوان دل تے ہاتھ رکھ کے آندا ہے میرے کولوں چڑھیا نہیں ویندا، تے ابو بکر تا شان والا اوے جڑا رحمت للعالمین دا بوجھ چا کے انج بھج کے وینا پے جویں براق بھی بھج کے نہیں وینے۔ جڑے ویلے غار ثور دے دہانے تے پہنچن، بولو کتھے؟ غار ثور دے دہانے تے پہنچن، ابو بکر دے دل وچ محبت جوش پئی مرندی، آکھن لگن یا رسول اللہ ذرا تساں باہر ٹھہرو، میں ذرا اندر مشاہدہ کر رہا غار ثور دا۔ ابو بکر جڑے ویلے غار ثور دے اندر ویندن، اندر گائن تا جالے چڑے کھلوتن، ابو بکر صدیق نے سب تو پہلے وہ جالے لہائن، کے لہائن؟ جالے لہائن
تے وت اپنی قمیض دے نال صاف کیتا ہے غار نو. جڑے ویلے حضرت ابو بکر صدیق غار نو صاف کر رہے ہیں تا او حصار دے رہن والے ٹھوک انور خان دے رہن والے. انور خان نام ہے جی ڈھوک صوفی محمد انور خان صاحب صوفی صاحب جڑے ویلے غار دے اندر گئے انج بستر بچھا لیا کو سبحان اللہ. 3 میل جیندے مونڈے آقا کیتی سواری. 3 میل جیندے مونڈے آقا کیتی سواری. 3 میل جیندے مونڈے آقا کیتی سواری. حضرت ابو بکر صدیق نے نبی کریم نو عرض کیتی یا رسول اللہ بستر میرا تیار ہے جلدی آرام واسطے اندر تشریف لے آؤ. رحمت للعالمین جڑے ویلے غار ثور دے اندر تشریف لے آئے محبت دا تقاضا وے کہ کیڑی محبت رسول ہے. اللہ دے پاک پیغمبر نو اپنی جھولی دے اندر سوا دیتا ہے. بچپن دے اندر حلیمہ دی جھولی نو رنگ لگیا تے جناب ہجرت دی رات حضرت ابو بکر صدیق دی جھولی دے اندر 3 دن تے 3 راتی میرے محمد نے آرام فرمایا ہے. اور آخری ویلے جڑ ویلے دنیا تو ونجن دا ٹائم آیا سر محمد پاک دا تے جھولی حضرت اما عائشہ صدیقہ دی. اللہ دے پاک پیغمبر سائیں گئے ابو بکر دی جھولی دے اندر ایک سوراخ ہے جے تے ابو بکر انج اپنی اڈی رکھی وئی تے نبی کریم دے بار بار چہرے مبارک نو ابو بکر صدیق ان جھولی دے اندر رحمت للعالمین نو لٹائے ہوئے ہے. ابو بکر صدیق نہ ادے ویکھ دن نہ ادے ویکھ دن نہ اتے ویکھ دن نہ تلے ویکھ دن نہ سجے ویکھ دن نہ کھبے ویکھ دن. حضرت ابو بکر صدیق کا صرف ویکھ دن تا محمد کریم دا چہرہ انور ویکھ دن. اللہ دے پاک پیغمبر دے چہرے تے ٹک ٹکی بدی ہوئی ابو بکر صدیق دی. آکھدا ہے مکے چ ویکھا ہے احد وچ ویکھا ہے محلے چ ویکھا ہے بازار وچ ویکھا ہے ملتزم وچ ویکھا ہے منا وچ ویکھا ہے پہاڑ ابو قبیل تے ویکھا ہے فران دی چوٹیاں تے محمد پاک تینوں ویکھا ہے. پر ایڈا مزہ اتھے نہیں آیا جتنا ویکھن دا مزہ اج غار ثور وچ ابو بکر نوں آندا پیا. ایمان تالا تھیندا پیا جی کیوں نہ تھیوے. اللہ تے اللہ دے رسول دا ذکر ہوئے تے صحابہ دا ذکر ہوئے کیوں نہ ایمان تازہ تھیوے. آکھو الحمدللہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ویکھ دے پین تو اوہ جنا پتہ تاں لگدا جے ایک کالا نام مراد سپ کالے چولے والا کالے چولے والا. دعا منگو اللہ پاک اس کالے چولے والے سپ کولو بچاوے. ابو بکر صدیق نو ڈنگ پیا مریندا ایڑی اتے تے جڑے ویلے ڈنگ مریندا او دے دل وچ ای ہوونا جے ہٹا پیر نو کہ کر اللہ اللہ. ابو بکر صدیق دے بارے آواز آندی ہے کسے اللہ والے نے آکھیا سپ آکھے آونا ہے پیر نو ہٹا تے زہر تو بچا. آہا پیر نو ہٹا پیر نو ہٹا پیر نو ہٹا پیر نو ہٹا تے ڈنگ کولوں اپنی جان نو بچا. عشق گو آکھن لگیا پیر نہ ہٹا زہر پچا. آہا تو سج ہوا ذوق لے تے وقت تواڈے اندر بڑا او سبحان اللہ دی چھل آوے ہا تے میں خالی یا کو جاگ دیویاں سلوات دی چھل آوے. خیمے چو آواز آندی پئی پچھو آواز آندی پئی وہ دنیا روے ہاتھ چھائیں روین ہاتھ آواز جھنگ باتر والے قلعے کول پہنچا کھلوتا ہویا. اچا آکھو سبحان اللہ.
حضرت ابو بکر دے دل دے عشق آکھن لگیا پیر نہ ہٹا یار نہ جگا سبحان اللہ عشق آکھن لگیا او پیر نہ ہٹا نہ یار نو جگا زہر پچا راضی تھی خدا حضرت ابو بکر صدیق آکھن لگیا او کالے رنگ والے او کالے شکل والے گندے زہر والے میں ابو بکر تیرے ڈنگ تے جھل جھل کے مر جاواں گا پر اپنے محبوب دے تیرے تے لگیاں ہوئیاں محبت دیاں نظراں نہیں ہٹاواں گا اس واسطے کاری کیوں نہ آکے ترائے میل جیند مہنڈے آقا کی تھی سواری نانگا دی زہر سہ کے عاشق نبازی ہاری نعرہ تکبیر کالیاں دی زہر سہ کے عاشق نبازی ہاری تو سبھی میرے نال پڑھو نانگا دی زہر سہ کے عاشق نبازی ہاری چولی مڈی تیار محبوب سوڑ پوسی مدنی دے بعد رہبر صدیق منن پوسی تے ہجرت دی رات جینو کملی والے جگایا اوکھے سفر دا ساتھی ونج یار نو بنایا اوکھے سفر دا ساتھی ونج یار نو بنایا صدیق تے نبی نو ہمراز منن پاسی مدنی دے بعد رہبر صدیق منن پاسی تے صدیق دا جو ویری او ویری مصطفیٰ دا آکو نا بے شک صدیق دا جو ویری او ویری مرتضی دا ہر دم پٹیں دا راسی حقدار ہے سزا دا دشمن صدیق دے نو پٹ پٹ کے مرنا پاسی مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی اللہ دے پاک پیغمبر دا یار او جڑے ویلے اکھاں وچوں ہنجو میرے محبوب دے چہرے اتے آیا تے میرے محبوب نے اپنیاں نظراں صدیق وال اٹھائیاں تے سبحان اللہ اچا نہیں آکھیا انا میڈے بھائیاں اللہ تانوں جنت وچ کھوائے دودھ تے ملائیاں تیرے تے فضل ہووے الہیاں آکھو سبحان اللہ حضرت ابو بکر صدیق اللہ دے پاک پیغمبر نے نظر اٹھا کے فرمایا ابو بکر ما یبکی کا ابا بکرین ابو بکر تینوں کیڑی شے نے روایا ابو بکر آکھن لگن یا رسول اللہ سپ نے ڈنگ ماریا مریندا رہیا میں جھلیندا رہیا اللہ دے پاک نبی فرماندے ابو بکر مولی نے کتھے ڈنگ مارا ذرا سامنے کر میں ذرا تینوں دوائی لا دے سبحان کہہ دینا سبحان اللہ میرے نبی نے اپنی مبارک زبان چو لعاب نکالا بولو کیڑی شے نکالی اے لوگ آکھدے نے اے وہابی جڑے نے محمد نو نہیں منے دے میں آکھدا او بدبختا او بد نصیبا
او بد حشمت آ سن کاری مختار تینوں دسیندا ہے او تیری لعاب چو بو آوے تو تے میں جتھے تھکیندے آ لوگ نفرت کریں دن تے میرے محمدی تھوک مبارک تے لعاب اگر مکے دے کوڑے کھوہ اندر پہ جاوے رب مٹھا پیا کریندا ہے کہے سبحان اللہ حضرت علی دی اکھ دکھے میرے محمد دا لعاب لگے رب شفا پہ دین حضرت جابر دی ہانڈی وچ پہ جاوے کھانا دو بندے دا جڑ ویلے میرے محمد دا لعاب پیا 1400 کھانا کھا کے تے ویندے پین کہہ دے سبحان اللہ ہاں کیڑے محمد الرسول اللہ تو زمین تے تھکے تا لوگ عیب سمجھن تے میرا محمد زمین تے تھک دے وے تے اللہ دیاں رحمتاں ونڈی ونڈیاں شروع ونجن تو بغلاں وچ ہاتھ رکھے تے بو آوے میرا محمد بغل وچ ہاتھ رکھے تے خوشبو دے ہلے آن او تینوں پسینہ آوے تے بو آندی ہے میرے محمد نو پسینہ آوے تے مدینے دیاں گلیاں مہک جان پھر کیوں نہ آکھاں جس چمن میں محبوب میرے جا کے زلفاں کھولیاں لے چلی باد صبا خوشبو کی بھر بھر جھولیاں تو جڑے راہ تو گزرے لوگ عیب سمجھ دینے اور جڑے راہ تو میرا محمد گزرے اللہ فرما دینے لا اقسم بہذا البلد میرے محمد دی لعاب صدیق دی ایڑی تے لگی کتے لگی صدیق دے ایڑی تے لگی رب نے شفا دے دتی شفا دیون والا کون ہے فرق یا کچھ مشرک آکھدا ہے شفا انہاں دتی کہیں دتی واحد آکھدا ہے شفا دیون والا کون ہے سارے بولو شفا دیون والا کون ہے سوٹا موسیٰ پاک دے ہاتھ وچ زمین تے سٹیا موسیٰ پاک دے ہاتھ تے اس نو سپ بناون والا کون ہے ول موسیٰ نو آکھیا پکڑ گھن اس نو ول سوٹا بناون والا کون ہے اگ نو ابراہیم تے گلزار بناون والا کون ہے چاند نو اشارہ میرے محمد نے کیتا تے توڑن والا کون ہے ابو جہل دی مٹھی دے اندر پتھریاں نو اشارہ میرے محمد کیتا ہے تے کلمہ پڑھاون والا کون ہے سارے بولو اسا آکھدے ہاتھ نبی دا ہوندا ہے تے کرن والی ذات کہندی ہوندی ہے طاقت کہندی ہوندی ہے اے آکھدا ہے نہیں جو کچھ کرنا ہے ان نہیں کرنا ہے اور کوئی نہیں کر سکتا ناراض نہیں تھی بیٹھے ہو ہیں اے نہ ہوئے نہ او آدن خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا جو کچھ ملے گا انہی سے ملے گا اے لبزیا اتھو کچھ نہیں لبنا ایسن لال کروڑی گھن گڑ دی روڑی دے پتران دی جوڑی وطان دے ستنو رتی لال گھوڑی ساڑے ایمان تھی گیا موری چخے نا مراد دلیل آتے ہیں قرآن کو سمجھا جی نہیں جڑے میت کو آپ قبر وچ دفنائی کھلوتا ہے انہوں آکھدا ہے بابا مرشد شاہ جمال تے پتر دیویں رتا لال یہ اتنے ڈیپو لگے کھلوتے نا میں ملتان دے علاقے گیا تقریر واسطے میں آکھا ملتان والے کالیو تواڈو بابا شاہ جمال کالے پتر دینا ہے تے ادھر ساڈے علاقے والے نوں رتے گھڑ کے پتر دیندا ہے کیڑی بے انصافی ہے اور بھائی کہنے کو منگنا ہے سارے بولو محبت رسول جڑ ویلے دل وچ آ ونجے کدے بندہ غلط پیر رکھ سکدا کدے بندہ خدا دا باغی بن سکدا کدے بندہ غلط نگاہ اٹھا سکدا کدے بندہ جیندے خدا دا دروازہ چھوڑ سکدا کدے مردیاں دے اگے ونج کے جھولی پھیلا سکدا کدے اللہ تو ماں سوا کسے نو ہور حاجت روا تے مشکل کشا بنا سکدا
یہ جنہ دیہڑا دے خدا دا دروازہ چھوڑا ہے کدے کھوتے آگے جھکدا پیا تے کدے گھوڑے آگے جھکدا پیا. ایبٹ آباد علاقے جیسا گئے ہیں تے ویکھیا بھی راہ تے کھوتا قبر ہے. کیڑی کھوتا قبر تو تے لکھا پیا شریف. کہ لکھا پیا کھوتا قبر شریف. حالانکہ تھوڑے زمیندار جانتے ہیں بھائی اے وڈا حرامی جانور ہے کھوتا. اے کھوتے میں پوچھا میں بندہ آخر لگیا استاد جی مولی صاحب توہین نہ کر کھوتے دی. کھوتا نہ آکھ اس نو گدھا شریف آکھ. میں پوچھا کیڑا شریف والا کام کیتا ہے. آ کے اے لوگ ادھر کڑک پیندے ہن زمین چ ونج کے زنانے تے او وقت روٹیاں گھر والے بن کے پلیاں وچ اس کھوتے دے لاگے تے سٹ دیندے ہن. اے ونج کے شریف ایڈا آپ نہیں کھیندا انہاں نوں ونج کے دے آنا. جیڑے بندے خدا دے دروازے تو متھا اٹھایا ہے او مردے دی قبر تے ونج کے سر نہ جھکائے تو ہور کتھے ونج کے جھکائے. جینے خدا دا دروازہ تے کچہری کتھے بولو بولو نا. تھانوں میرا خیال کوئی شرک والی بیماری لگی تو نہیں پئی. جے لگی پئی تو اج کوچا مار کے ونج توحید والا. منگنا ہے تو کہڑے کول منگنا ہے, جھکنا ہے تو کہڑے اگے جھکنا ہے. اے پیشانی کٹ سکتی ہے موحدی پیشانی کہ غیر دے اگے جھک سکتی نہیں ہے. جیڑا خدا ویکھو نا او میت نو سامنے رکھا کے پیران دا میت, امامہ دا میت, کتبہ دا میت, عبداللہ دا میت, غوثہ دا میت, صوفیاں دا میت, نیکاں دا میت سامنے رکھا کے آکھدا ہے سب تو پہلے آکھ 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ ثنا واسطے کہندے, درود واسطے کہندے تے دعا واسطے حاضر زندے نے, دعا واسطے حاضر میت نے. اگے انہاں کولو دعائی کرانے ہیں تو ہن اللہ فرماندا ہے بندے دا پوتر بن کے ہاتھ بن کے کھڑے ہو کے اس واسطے دعا کر. ہے جنازے وچ دے اگے جھک سکدے ہاں, رکوع کر سکدے ہاں, سجدہ 1 منٹ واسطے کر سکدے ہاں. جیڑا خدا میت سامنے رکھا کے سجدہ نہیں کرن دینا خدا کیڑے کچیے سے بار وچ تینوں حکم کیتا ہے جے ونج ہن قبر تے سجدے کر تے جھولیاں پھیلا. مسئلہ سمجھ آیا کہ نہیں آیا؟ یہ تو کھوتی بیمار تھی ونجے تا آتا ہے ونج پیران دے دربار تو باہروں پھرا کے آن تے ٹھیک تھی ویسی ہے. چیچک تے دانے نکل پون بھائی فلانے بابے دے دربار دی مٹی گھول کے ملنا تیڈا کام ہے تے چیچک دور کرنا بابے دا کام ہے. ہن بابے چیچکاں دور کرن واسطے رہ گئے. کوٹھے تے چڑھنا ہوئے تاکہ پوڑی لاؤ. میری بولی سمجھ آندی پئی تو کوئی ناراض تو نہیں تھی بیٹھے ہو, کم از کم بول دے نہ ہو تو یہ 5 سیر والا سر تو ہلا چھوڑیا کرو نا. کوٹھے تے چڑھنا ہوئے تاکہ ایک مولی تقریر پہ کرے آ کے کوٹھے تے چڑھنا ہوئے تے پاؤڑی نہیں لاونی پوندی. میں ایک جگہ تقریر تے گیا, میں آکھا بھائی انج کرے نا بھائی اسی ہوں تسا سارے مولویاں نو تے پیراں نو پاؤڑی بنا کے اتنے چڑھ رہے ہیں. 14 من دا مولوی چڑھے نا ایک پیر نو پاؤڑی بنا کے مڑ پاؤڑی بننے نہ آخو نہ کسی خدا نو دے علم وچ. ہاں اللہ فرمایا کھوتیا پاؤڑیاں اتنے لوینیاں جتھے فاصلے ہون. علامہ دوست قریشی رحمت اللہ فرمائے دین جتھے کوٹھا اتنے میں نہ, جتھے میں اتنے کوٹھا نہیں. اس واسطے مینوں پاؤڑی لا کے اتنا وجنا پاؤنا ہے, بس اتوں تلا آنا پاؤندا ہے. جڑے خدا نال میرا واسطہ ہے اللہ فرماتا ہے میں پاؤڑیاں لاون دی جا ہی نہیں بنائیے, میں اپنی شاہ رگ دے نیڑے اپنا کوٹھا تعمیر کیتا ہے. ایک واری سجنا تیڈا کام ہے تے 70 واری جی جی کر کے جواب دینا محمد خدا پاک دا کام. کیڑا کام ہے اللہ دا. ساڈے علاقے وچ ایک دربار سخی باور دا, نویں نویں شادی ہوئے نا تے دلہا تے دلہن دوئے ویندے اتوں تیل ملن. کی کریں دن تیل ملن ویندے موہ تے. وہ ساڈا ایک علاقے دا ایک بندہ ہا نواں نواں موائد ہویا, اس آخیا آج میرا بھی پیو کوئی نہیں جتوانو میں راتی سون دیواں. وہ کوڑا تیل پا دیتا سو دیوے وچ. وہ جمعیاں دا تیل سمجھ دے ہو, کوڑا تیل بڑا میٹھا ہوندا ہے. وہ نام مراد وچ مرچاں بھی پی کے باریک کر کے پا دیتیاں. وہ دلہا جے پورا منہ دلہن بھرا ویا ہا سرخی دا تے پاؤڈر دا, تے دلہا بھی وہ شملہ بن کے گیا نا تے جڑے ویلے تیل ملے نے نا منہ تے تیلے آخیا بھئی میرا بھی پیو کوئی نہیں جی صبح تک تہاڈا ہوش ٹکانے رہن دیواں. او مل کے آ گئے
گھر آئے تے دلہا دلہن کو آکھے، دلہا دلہن کو آکھے ہے کار پوی آ بھی خراب تھی تے مینوں بھی خراب کیتا ہے، اپنی اکھاں بھی خراب کرائیں تے نال میری بھی کرائیے. اے حال انہاں دا. روزے کو پیا چومے ٹین دا بنے ہا روزہ 2 وڈکیاں ونج وڑیاں جھنڈا پاون تے چومے نے تے جی کی ہوٹھ سڑ گئے آکھن لگی نہ ونجے مولا بڑکا کھلوتے ہی سڑیندا پے. اے حال قوم شدی دا. دعا مانگ خدا محبت رسول نصیب فرمائے. نبی فرما تیری جتی دا تسمہ ونجا پوے تو 2 رکعت نماز نفل حاجات پڑھ کے اللہ پاک کو دعا مانگ. اللہ اللہ. سیدنا ابو بکر صدیق آخو رضی اللہ غار ثور. آخری گل میں تمہیں لوری بھی سناونی ہے تے یہ سنا کے صدیق اکبر دی محبت کا واقعہ. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ جڑے ویلے 3 دن تے 3 راتاں گزار کے جڑے ویلے غار ثور وچوں نکل کے آ رہے ہیں اللہ دے پاک پیغمبر جڑے ویلے آون لگن تے نبی کریم نو ایک جھگی نظر آئی غار ثور دے علاقے دے اندر. آکھو سبحان اللہ. آکھن نبی کریم فرما دے ابو بکر ونج اس جھگی دے اندر تے انہاں گھر والے نو آکھ ایک کٹورا ایک پیالہ پانی دا دے دے میں محمد پاک پی لواں تے پیاس دور کر لواں. اللہ دے پاک پیغمبر دا یار ابو بکر جڑے ویلے اس جھگی دے نیڑے گیا ہے تو ایک بڈڑی مائی سوت پئی کتیندی ہے چرخے دے اوتے. یہ چرخا بھی بڑی شان والا ہے. سنا نہ دے میں چرخا ہوں تو چونکہ مائیاں تے بیبیاں یہ چرخے نو سمجھیندیاں ہی نہیں نا. اتنے ایک مینوں واقعہ یاد آئے خواجہ غلام فرید صاحب دا آخو رحمت اللہ علیہ. کل تو کوئی انج نہ آکھے جے سارے بیان کریندا رہیا ہے تے اللہ دے ولیاں دا شان بیان کیتا. خواجہ غلام فرید گزری ویندن ایویں آر ایک ڈھو کے جویں آر تواڈی وسطی تے تواڈی ڈھو کے. ایک مائی چرخا چلیندی پئی تے سوت کتیندی پئی تے آکھدی کہ میں راتی میں تم راتی میں کتاں تے راتی میں تانا لاواں. ایک تند جے کو ولڑی پے گئی میں خامد نمول نہ بھاواں. خواجہ غلام فرید صاحبہ ایا جڑ ویلے گل سنی ہے اس مائی دی زبان وچوں تے آپ بھی آپ کر اندر آندن تے چرخا ہی چلا دین. چرخا چلا کے تے آدن راتی میں اٹھاں ہنجو وہاں تے سر سجدے وچ پاواں. ایک تند جے شرک والی کو ولڑی پے گئی میں مالک نمول نہ بھاواں. وات سناواں نہیں کوئی عاشق ہوے نہ صحیح محبت والے تو انہاں آکھنا والا وے والا والا کے آنکھاں وال کے ہاتھ کھڑا کرو جڑے ادو نہ آکھ نعرہ تکبیر. آ فرماندے نے راتی میں اٹھاں تے ہنجو وہاں سر سجدے وچ پاواں. ایک تند جے کو ولڑی پے گئی شرک وانی تے میں مالک نمول نہ بھاواں. مائی جڑ ویلے سوت پئی کتیندی ہے ابو بکر صدیق آن کے آدھے نما
ایک پیالہ پانی دا چاہیدا ہے. سبحان اللہ. او مائی آکن لگی میری جھگی دے اندر کھڑے میرے خالی پائے وین. کے پائے وین؟ خالی پائے وین. میرا پوتر بڑے دور گیا ہویا ہے پانی بھرن واسطے. حضرت ابو بکر صدیق آن کے نبی کریم نو عرض کر دین او سونیاں دے سردارا. سبحان اللہ. او سونیاں دے سردارا امت دے غم خارا او دے کول تا پانی کوئی نہیں. میرے محمد دی نگاہ ایک پنل قسم دی لاغر قسم دی کمزور قسم دی بیمار قسم دی بکری دے اتے میرے محمد دی نگاہ پہ گئی. اللہ دے پاک پیغمبر فرمائندن ابو بکر اس نو آک یا بکری دے دے وے تے اسے دا دودھ چو لیندے ہیں. کی کریں دے ہیں؟ دودھ چو لیندے ہیں تے پی لیندے ہیں. اس مائی نو ون کے ابو بکر صدیق نے آکھا ہے او مائی آکھن لگی 7 سال ہو گئے میرے کلے تے بدے ہویاں اس بکری نو. کتنے سال؟ 7 سال ہو گئے. اے نویں بھی نہیں ہوئی اے پجت بھی نہیں ہوئی. اے تا بیماریاں دی موئی ہوئی ہے. اے تا بالکل لاغر قسم دی بکری ہے تے میں تانوں کیویں دے دیواں. حضرت ابو بکر صدیق آکھن لگے او مائی اگے چوون والے ہو رہے ہن چوون والے ہو رہے. اگے چوون والے ہو رہے ہن چوون والے ہو رہے. جڑ ویلے بکری کلے تو رسی کھول کے تے او مائی دیون لگی ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائندے ابو بکر تو تھلے بیٹھ جا تے بکری دے تھن تے بسم اللہ کر کے ہاتھ رکھ دے. میں محمد دے نو دم بھی کریندا جاندا. میں دے کانو پکڑ کے دے نال پیار بھی کریندا جاندا. اے دی کنڈ تے میں ہاتھ بھی پھریندا جاندا. آواز آندی تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. اللہ دے پاک پیغمبر قرآن پڑھ دے جا رہے ہیں. سبحان اللہ. اللہ دے پاک پیغمبر رب کو منگ دے جا رہے ہیں. اللہ دے پاک پیغمبر ہاتھ پھیر دے جا رہے ہیں. حضرت ابو بکر تھنا نو ہاتھ لیندے جا رہے ہیں. اللہ تھنا میں دودھ پہنچاندے جا رہے ہیں. سبحان اللہ. اللہ دے پاک پیغمبر سر تے ہاتھ پھیرندے جا رہے ہیں تے تبارک الذی نزل الفرقان دا دم کرندے جا رہے ہیں. ابو بکر تھنا تے ہاتھ لیندا جا رہے ہیں تے اللہ کریم رحمت دا دودھ پہنچاندے جا رہے ہیں تے او دے پیالے تے برتن تے گرچے تے گھڑے تے بالٹے بھرندے جا رہے ہیں. جن ویلے بال سارا کچھ بھریا گیا اس ویلے نبی کریم فرماندے نی کرما والی اما نی حیا والی اما نی دکھاں دی ماری وئی اما نی ککھا تے کانے دی جھگی جرمن والی اما جڑی بکری بیمار یا جڑی لاغر تے پنل تے مقہور تے مجبور قسم دی بکری ہے. اللہ نے نو رنگ لا دتے نہیں. رنگ لگ گئے بکری نو رنگ لگ گئے. کس نو؟ بکری نو. بکری نو رنگ لگ گئے تے نبی کریم فرما دن ہور لے آ ہور برتن لے آ ہور لے آ. مائی آکھن لگی میری جھگی دے اندر تا برتن مک گئے نے. میرے برتن تا سارے مک گئے. آواز آندی ہے جے تیرے برتن نہ مکے نا تے بکری دے وچوں دودھ نہ مکنا ویا پھر کاری کیوں نہ آکھے جگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت وڈیندا گیا. او جڑے آندے گئے نیڑے باندے گئے جڑے آندے گئے نیڑے باندے گئے
سینے لا کے محمد رنگیندا گیا، سینے لا کے محمد رنگیندا گیا، جنہ جنہ گلیاں چوں میرے محمد دا گزر ہویا اللہ نے انہاں گلیاں نو رنگ لا دیتے نے، بولو نا انہاں گلیاں نو رنگ لگ گئے، جڑی غار وچ میرے محمد گئے انہاں غاراں نو رنگ لگ گئے، حتیٰ کہ جڑی اونٹنی تے سوار ہوئے اس اونٹنی نو رنگ لگ گئے، اور جڑے خچر تے سوار ہوئے اس خچر نو رنگ لگ گئے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ جتھوں لنگ دے گئے رنگ لیندے گئے۔ ہائے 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 جتھے جتھے اللہ نے پہنچائے تے اج دا عاشق او کہندا ہے اتھے موجود ہیں، میں کہ جتھے موجود ہیں تے رنگ تے کوئی نہیں لگا پیا تینوں، روندا ہی پیا ہے۔ اللہ دے نبی تے مکے دی گلیاں چوں لنگے تے رنگ لگ کدے کیا ہے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، ہمارے گھر بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ وہ دعا عاشق کھڑا ہویا، وہ آکھن لگے اج یار دا میلہ محفل نو سجائی رکھنا او دے آون دا ویلا، آکھو نے دوئے کوڑے وہ چاکو تریا کوڑا آکھن لگیا دم بدم پڑھو درود، حضرت بھی ہے یہاں موجود۔ میں آکھا جی موجود ہیں تو مسلح چھوڑ، مسلح نو آکھن لگے اے تو نہیں ہو سکتا، مسلح چھوڑی دے وقت دی بھابی قبضہ کر گنو مسلح تے۔ میں آکھا ایک کام تو چھوڑنا، یا مسلح چھوڑ یا حاضر ناظر دا عقیدہ چھوڑ، جتھے محمد موجود ہوئے اتھے پھر مسلح چھوڑنا پونا۔ اسے تے ابراہیم نو بھی اجازت نہیں مراج والی رات اگے آون دی، تے نہ تو میراثی اڑا نو کا اجازت دیتی ہے کہ محمد حاضر ناظر بھی ہوئے تے مسلح تے بھی اگے آپ کھلوتے وے ہون۔ بولو نا ہے اللہ اللہ، جو ہوتا ادب کر بے ادبی سے بالا جورنا، محمد کا دیدار ہرگز نہ ہوگا، جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر، نبی کو وہ حصار میں بلاتا نہیں ہے۔ بولو نا وفادار آیا بادشاہ دے دروازے تے وینی ہونی، وفادار با ادب شاگرد استاد دے دروازے تے وینا ہونا، حلالی بیٹا ابے دے قدمہ دے اندر ٹر کے آنا ہونا، اور وفادار امتی ٹر کے میرے محمد دے قدمہ وچ وینا ہونا۔ نعرہ تکبیر، اچھا نا نعرہ تکبیر۔ محمد پاک بکری دے کولو لگے تے بکری تے ہاتھ پھیرا تے آکھو نا اللہ نے بکری نو رنگ لا دیتا، غار ثور نو رنگ لگیا، کہہ دو الحمدللہ، اللہ تانوں بھی رنگ لا دے تے اللہ مینوں بھی رنگ لا دے۔ ساتھیاں نے حکم فرمایا بھئی لوری سناونی ہے، تہاڈا خیال ہے لوری سنن دا؟ جی پہلی تے گل ہے میرے رفیق سفر کول لوری دی پوری کیسٹ تانوں مل سکدی ہے، اے موجود ہیں تے مشکل کشا کون ہے، یہ بڑا بہترین پروگرام میرے ساتھی کول ہے، اور خاص کر کے علامہ صاحب دا جوانی دے خطاب اتباع محمد اور حضرت یوسف علیہ السلام دے عنوان تے بیان ہے، یہ سارے ساتھی ضرور لے کے جاؤ۔ جنہ ٹیپاں دے اندر کنجر عطا اولے جائے، بی بی نور جہان جائے ہیں، او نیتو میراثی جائے لگے پے ہون، اگر ان ٹیپا دے اندر لوری لگی پئی ہوئے، قرآن دی تلاوت لگی پئی ہوئے، نبی سونے دا شان لگا پہ ہوئے، وہ ٹیپ بھی پاک راسی تے وہ گھر بھی پاک راسی ہے۔ اور نبی پاک فرما بینسری سن کے کنا تے ہاتھ رکھ گدے ہن۔ اے آج دا مسلمان ٹیپ پڑھیندا ہے، تھیاں بھیڑاں نو 35 روپے دی گندی کے سٹان کے سنیندا پے، نالے اپنا ایمان تباہ کریندا پے، نالے تھی بھیڑ دا ایمان تباہ کریندا پے۔
نالے جتنے لوگ وہ گھر کو لگتے پے گانے سن کے اندر کن تے پوسی انہوں نے گناہگار کریندا پے. اور جڑے لوگ سن سن قرآن ہے تے سن سن تے اگر ایک مسئلہ بھی انہوں نے سمجھ آ گیا تیرے واسطے اوہی نجات واسطے کافی ہے. سارے کہہ دو سبحان اللہ. حلیمہ بی بی جڑ ویلے آئی نا میرے محمد دے دروازے تے کتنے آئی؟ آپ نہیں آئی بلکہ اللہ لے کے آئے. کون لے کے آئے؟ اللہ لے کے آئے. آئی نا تے روندی پئی ہے. راستے تے دائیاں آکھن لگیاں بی بی حلیمہ وڈی دیر کر چھوڑی آ تے او رو کے آکھن لگی بھائی میں غریبنی دا بھی کچھ حصہ چھوڑ کے آندی پئی ہو یا کائی نہیں. آکھن لگی حصہ تو تیرے واسطے ڈاڈا چھوڑ کے آنی پیا. ایک یتیم رہ گیا ہے عبد المطلب دا پوترا. او اگر تینوں منظور ہوئے تو لایا تے نہیں منظور تو پھر وچوں ہی واپس تھی ون. بی بی حلیمہ خامد نال گل کرن دی آکھن لگی کرما والی کوئی حرج نہیں خالی نہ ونجا تے بہتر ہے. آواز آندی حلیمہ تو چھیکڑ وچ آندی پئیں تیرے چھیکڑ وچ آمن وچ شان وچ فرق نہیں آونا کیونکہ جس نو چاون وینی پئی او بھی 1,63,999 پیغمبر تو بعد آندا پئی. جویں اس دے آمن وچ چھیکڑ وچ شان وچ فرق نہیں آون دیتا ایویں تیرے وچ میں فرق آون دیونا نہیں. آئی بی بی حلیمہ تے کنڈا کھڑکایا سے میرے محمد گھر دا. مائی آمنہ کنڈا کھولیا تے آکھیا کون ہے؟ آکھے بی بی حلیمہ. اللہ فرما دین میرے محبوب دی اما دا نام ہے آمنہ تے دودھ پلاون والی دا نام ہے حلیمہ. آمنہ ہے امن وچوں تے حلیمہ ہے حلم وچوں. آئی نا اندر آئی تے آکھن لگی آمنہ تے کو لکھ لکھ مبارک ہوئے. اللہ نے تیرا گھر ساوا کیتا ہے آباد کیتا ہے تیری جھولی آباد ہے. یہ ذرا وہ اپنا سونا پوتر وکھا تو صحیح. بی بی حلیمہ اندر گئی نا جڑے ویلے تے او خوشبو دے ہلے آندے پے نا. آکھو سبحان اللہ. چودھری محمد زبیر صاحب اج مکے شریف ویسن او جا بھی ویکسن جتھے نبی پاک پیدا ہوئے نا. او گلیاں ویکسن جتھے محمد پاک بچپن وچ ٹردے ہن. او کعبہ ویکسن جتھے محمد پاک ممبر تے کھل کے رب دی توحید بیان فرمائیے. او پہاڑ فاران ویکسن جتھے محمد پاک لو لوہان ہوئے توحید واسطے. او منا ویکسن ملتزم ویکسن او مزاب رحمت دا پرنالا ویکسن او مدینے دیا گلیاں ویکسن غار سور ویکسن غار ہرا ویکسن جبل نور ویکسن جبل رحمت ویکسن دے جناب جبل احد ویکسن. او گلیاں ہی وکھڑیاں اللہ کریم نے بنائیاں جتھے 114 سورتاں آئیاں او شہر دی زیارت کرے سے. مائی حلیمہ جڑ ویلے سونے دے مکھ تو پلہ اٹھایا نا اس ویلے آکھن لگی آمنہ بچے میں بڑے بڑے ویکھن پر اس دے نال دا میں سونا نہیں ویکھیا. آواز آئی تو تاں ویکھے ہاں جے میں اے جا سونا کوئی بنایا ہویا. آواز آندی ہے حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا کے قلم تروڑ دتا. آکو سبحان اللہ. اس واسطے قاری مختار کہندا ہے جڑے ویلے حضرت بی بی حلیمہ رب دے محبوب نو در یتیم نو جگ دے حکیم نو رؤوف الرحیم نو نرے کریم نو رحمت للعالمین نو جڑے ویلے چاہ کے تے ونجن لگی ہے حضرت محمد نو جھولی دے اندر پایا. خامد نو آکھن لگی ہے تو ڈاچی تے اتے اگے بہ ون تے میں محمد نو لے کے تیرے کنڈ پیچھے بہ وینی ہاں. اچھا اے ہن میں لوری سناون لگا تے اے خسر پسر شروع تھی گئی ہے. بس دعا فرماؤ جی. نہ نہ ہوں اٹھنے والا کام نہ کرے. اس واسطے جناب او انجویا جڑے ویلے حضرت بی بی حلیمہ خاون دے پیچھے جڑے ویلے بٹھا دیتا اللہ کریم نے ڈاچی نو نہیں اٹھن دیتا. آواز آندی نہیں حلیمہ تنو کے پتا جس محمد نو کنڈ پیچھے بویندی پئیں تے وڈی توہین ہوندی پئی.
اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دا دے خامن دے پیچھے بمنا آکھو نہ گوارا ہو سکیا تے جتھے کملی والا موجود ہوئے آکھو نہ اتھے کوئی امام نہیں بن سکدا. امام بننا تو اچھی بات ہے، بات دی گل ہے. جتھے محمد موجود ہوئے اللہ فرما دے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. اتھے تا اچا بھی بولن دی اجازت کوئی نہیں. جڑ ویلے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو اگے جھولی دے اندر بٹھایا، ول اگے جڑ ویلے بٹھایا وت ڈاچی نو اٹھایا، رب نے اپنے فضل دا بوا لایا، ول ڈاچی نو تیز برکو براق بنایا. اوہ دائیاں جڑیاں میرے محمد نو یتیم سمجھ کے چھڑ گئیاں ہن اور راستے دے اندر انتظار پیاں کرندیاں نے. ویکھدیاں کیون تا محمدی سواری آندی پئی. حضرت بی بی حلیمہ نو روک کے آکھن لگیاں حلیمہ ذرا ٹھہر ون، اسانو اے دس جے سواری بدلا کے آ رہی ہیں یا سوار بدلا کے آ رہی ہیں. حضرت بی بی حلیمہ دا ترجمہ کسے اللہ والے نے انج کیتا یاد ہے نی تساں چایا نہیں جینو میں تا چائی وینیا، تساں چایا نہیں جینو میں تا چائی وینیا، تساں چایا نہیں جینو میں تا چائی وینیا، میں تے اپنے مقدر جگائی وینیا، میں تے اپنے مقدر جگائی وینیا، چانے آمنہ دا جھولی وچ پائی وینیا، میں تے اپنے مقدر جگائی وینیا، چانے آمنہ دا جھولی وچ پائی وینیا، میں تے آ ستڑا مقدر جگائی وینیا، دو جگ دیے دولت اٹھائی وینیا، دو جگ دیے دولت اٹھائی وینیا. آواز آندی ہے نی چودنی نواباں دے بچیاں تے مان کرن والی آؤ، نی قریشیاں تے ہاشمیاں دے بچیاں تے مان کرن والی آؤ، نی میرے محمد نو لاوارث سمجھ کے چھڈ جان والی آؤ، یتیم سمجھ کے چھڈ جان والی آؤ. میں حلیمہ تانوں چیلنج کریندی پیاں، نواباں دے بچے سامنے کرو، قریشیاں دے بچے سامنے کرو، ہاشمیاں دے بچے سامنے کرو، وڈے وڈے دنیا داراں دے بچے سامنے کرو، تے میں عبداللہ دا یتیم سامنے کرن دیاں، میں آمنہ دا